ہاں جی۔ یار تنگ ہو کے گڈی چلاؤندے آ، چھوٹی گڈی نہیں سمجھ آؤندی۔ جدوں گڈی چوں باہر نکلدے آ، ایتھے پٹاں دے سٹیئرنگ چھپیا ہوندا وا، وچ پھسے ہوندے آ۔ وڑنا، باہر نکلنا تے بعد دی گل آ، ایہہ لت لا کے تے اندر وڑدے۔ ہاں۔ یار، آہ کالو نے اک مائی کولوں کٹ کھا لئی، اوہنوں سڑک پار کرائی تے 2 گھنٹے سڑک ای نہیں مکی۔ کیوں؟ اوہنوں لمبے رخ کراؤن لگ گئے۔ ویسے سر، میں اک سوال اے۔ اینی تیز اک انھی مائی نوں سڑک پار کرائی، اگے نہر چ سٹتی۔ ایہنے مائی نوں سڑک پار کرائی، اوہنے پورے علاقے نے اوہنوں کٹیا۔ کیوں؟ ایہنے مائی دا ہتھ پھڑیا، مائی کہندی، "بچاؤ، بچاؤ، بچاؤ۔" انج کر کے مائی نوں سڑک پار کراؤن لگا، اودھر جا کے مائی نے کٹیا، کہندی، "میرا فروزہ لاہ لیا ایہنے۔" اوئے، کُب والا ہاتھی ہوندا اوئے۔ ہاں، آہ سُنڈ والا چوچا ہوندا اوئے۔ باندر تے خیر بچہ ہوندا اوئے۔ اوئے، جلاد دی سالگرہ ہوندی اوئے۔ اوئے، ہاتھی دی سُنڈ نال سائن کیتے ہوندے اوئے۔ اوئے، جنگل اگے پردہ لایا ہوندا اوئے۔ اوئے، مرونڈا کھان والا باندر ہوندا ای اوئے۔ اوئے، سالگرہ تے گڑ کٹیا ہوندا ای اوئے۔ اوئے، پیٹی دا اتلا خانہ ہوندا ای اوئے۔ اوئے۔ روبینہ نام دا بندہ ہوندا ای اوئے۔ اوئے، ڈرمی چ دادا ستا ہوندا اوئے۔ اشفاق نام دی عورت ہوندی اے مٹھے۔ اچھا، نالے میں اک ہور، اوئے، چڑیا گھر چ ڈر کے وڑیا ہوندا اوئے۔ اوئے، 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 چونجھ والا اونٹھ ہوندا۔ اوئے، سنگل پا کے گڈا ودھایا ہوندا اوئے۔ لاسٹک نال پھانسی لئی ہوندی اے۔ الٹ بازیاں لان والا جن ہوندا۔ اوئے، نونہال والا گٹر ہوندا ای اوئے۔ اوئے، 80 پاکٹاں والی سنوکر ہوندی۔ اوئے، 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 شاور مارن والا سپائیڈر مین ہوندا۔ اوئے، غلیل نال تھک سٹیا ہوندا۔ کالو جی، کھٹے نال منا کھادا ہوندا۔ کھیر دا فیشل کیتا ہوندا یار۔ اوئے، توں وی گل کریں گا توں؟ کالو جی، لٹکے گوشت تے باکسنگ کیتی ہوندی۔ اوئے، کن چ پیسے جوڑے ہوندے اوئے۔ اوئے، کالو جی، انج گھماؤن والی دھنی ہوندی۔ فلائٹ فار جن ہوندا ای۔ کالو جی، لڑاں پھوڑن والا جن ہوندا۔ اوئے کالو، دو پنجیاں والی کرین ہوندی۔ کالو جی، ایڈی مونگ پھلی ہوندی۔ کچ والی گھیسی ہوندی۔ آہا۔ اوئے، اوئے، چنگاڑے پاؤن والا اے سی ہوندا ای اوئے۔ اوئے، فٹ فٹ لت والا چوہا ہوندا اوئے۔ اوئے، باغاں والا ہیلی کاپٹر ہوندا ای۔ ہاں، ہاں۔ او لمیاں لتاں کر کے نہیں جیہڑے پھردے او تھلے لگے؟ بنگلے۔ ہاں، نہیں، نہیں۔ شتر مرغ۔ بھائی، او لتاں او بانساں والے، ہاں۔ بانس لا کے، ہاں، ہاں۔ اچے ہو کے پھردے۔ ہاں۔ ایہہ او پا کے پھردے آ۔ میں کہیا، "ایہہ کاہتوں پایا ای؟" کہندا، "ہن منہ تے تھک نہیں ڈگدا۔" یار، تھلے لمبے بانس لا کے ٹردا سی تے پاگل نے لمبے بانساں دے نال ای پینٹ وی لئی ہوئی۔ اپر تک پینٹ پائی۔